میرا سوال ہے سابقہ وزیر قانون اپنے مسیر فواد چوہدری صاحب نال۔ فواد چوہدری صاحب، تسی وزیر قانون رہے ہو عمران خان صاحب دے، انہاں دیاں بیڑیاں چ بیٹھے ہو۔ اپنے ہتھاں نال اسد قیصر نے ایاز صادق نوں سپیکر بنایا اور ایاز صادق ایس ویلے قومی اسمبلی دا سپیکر ہے۔ اگر ایاز صادق کہہ دیوے کہ اوہدے کول ایسی انفارمیشن آئی ہے کہ عمران خان صاحب جیہڑے نیں اوہ فارن فنڈنگ کیس they وچ اسرائیل کولوں وی انہاں پیسے لئے نیں، لہذا انہاں نوں تاحیات نااہل کیتا جاندا ہے اور 25 سال قید بامشقت سنائی جاندی ہے، تے کیا ایاز صادق دے اس فیصلے نوں ایز اے سپیکر قومی اسمبلی اوہدی کارروائی سمجھدیاں ہویاں قبول کر لیا جائے گا؟ یا ایاز صادق صاحب ایہہ کہہ دین کہ جنے وی لوک عدالتاں دے خلاف پوسٹاں کر رہے نیں یا پاک آرمی دے خلاف پوسٹاں کر رہے نیں، انہاں 10 سال قید بامشقت سنائی جاندی ہے، تے کیا ایاز صادق دے اس فیصلے نوں قبول کر لیا جائے گا؟ اوہدی کارروائی سمجھدے ہویاں آرٹیکل 69 اوہنوں پروٹیکشن پرووائیڈ کردا ہے نا، تیرے کہن دے مطابق مسیرا۔ مسیر وی دساں گا میرا کیوں بندا ہے۔ میں گجرات دا رہن والا، اوہ جہلم دا رہن والا، تے فیر اسی دوویں مسیر ہی آپے چ ہوئے نا۔ دوسرے نمبر تے اوہ لوک جیہڑے عدالتاں دے اتے کریٹیسزم کر رہے نیں، انہاں نوں جس ویلے انہاں دے ماں پیو آہندے سن نا، سکولے جاؤ، کالج جاؤ، یونیورسٹیاں وچ جاؤ، اوسے سگریٹ پی کے بہہ کے پیندے ہوندے سن۔ انہاں چوں کنے لوک نیں جنہاں سپریم کورٹ دیاں پوڑیاں وی چڑھیاں ہون گیاں؟ سپریم کورٹ دا جج بن جانا مذاق ہے؟ ایہہ ماواں، کوئی کوئی ماواں جج جمدیاں نیں، ایہہ ساریاں ماواں جج نہیں جمدیاں۔ جج نے قانون دی کتاب دے مطابق فیصلہ کرنا ہوندا ہے۔ آئین پاکستان دا حلف اٹھایا ہوندا ہے جج نے۔ ہن ایہہ دسو نا، ایاز صادق اگر کہہ دیوے کہ عمران خان صاحب جیہڑے نیں انہاں اسرائیل کولوں پیسے لئے نیں، میرے کول انفارمیشن آئی ہے، تے اوہنوں فیر صحیح من لئیے؟ اصول تاں ایہی بندا ہے نا کہ اوہنوں صحیح من لیا جائے۔ یا ایاز صادق کہہ دے کہ شاہ محمود قریشی جناب والا عمران خان دی سازش دے وچ شامل، ایہنوں پھٹے چاڑھ دیو، تے چاڑھ دئیے؟ کوئی خدا دا خوف کریا کرو، کوئی خدا دا خوف کریا کرو۔ قانون جیہڑا نا اوہ آئین اور اوہدے چ لکھیا ہویا، اوہدے مطابق عدالتاں نے فیصلہ کرنا ہے۔ اور اوہدا ڈپٹی سپیکر دا، اوہ سوری دا انتہائی غیر آئینی اقدام سی۔ میرا دیوا چینل تے پہلے دن لکھدا رہیا، پہلے دن عدالت دا فیصلہ آنے توں پہلے وی اسی لکھیا سی کہ ایہدا غیر آئینی اقدام ہے۔ دوسرے نمبر تے جیہڑے چیف آف آرمی سٹاف ساڈے معزز پاک فوج نوں سلام پیش کرنا ہے کہ انہاں ایس ساری صورتحال دے وچ بڑے صبر دا، استقامت دا اور بڑی دانشمندی دا فیصلہ کیتا۔ کل توڑی تے چیف آف آرمی سٹاف دی ایہہ سارے جنے وی ہے نیں، ایہہ سارے اس حد تک تعریف کردے سن، پوجا کرنے دی حد تک اوہدی تعریف کردے سن۔ اج اوہی چیف آرمی سٹاف جیہڑا اس آکھیا، ہم کریں تو سالہ کریکٹر ڈھیلا ہے، ہم کریں تو سالہ کریکٹر ڈھیلا ہے۔ تہانوں سارے جائز نیں۔ تہاڈا ڈپٹی سپیکر سوری آ کے آکھے کہ ایہہ سارے غدار نیں تے اوہ غدار ہو گئے۔ تے ہن ایاز صادق عمران خان نوں آکھے کہ اوہ غدار ہے تے فیر غدار من لوو۔ ایاز صادق ساریاں نوں آکھے کہ جنے سوشل میڈیا تے پوسٹاں پئے کردے نیں عدالت دے خلاف، آرمی دے خلاف، یا جیہڑے گالی گلوچ پئے کردے نیں، انہاں ساریاں نوں پھڑ کے جیلے کر دیو تے فیر کر لوو۔ ہر ادارہ اپنی آئین دے وچ اور قانون دے وچ متعین کردہ حدود دے اندر رہ کے کم کردا۔ تہاڈے چوں کنے ہون دے جنہاں سپریم کورٹ دیاں پوڑیاں وی چڑھنیاں نصیب نہیں ہوندیاں۔ اور تسی کردے ہو ججاں تے کریٹیسزم۔ تسی ایڈے مامے ہوندے ہو تے پڑھ لیندے ہو، یونیورسٹیاں وچ جاندے ہو، فیر مقابلے دے امتحان دیندے ہو، فیر سپریم کورٹ دا یا ہائی کورٹ دا یا سیشن کورٹ دا یا سول جج ہی بن جاندے ہو۔ تسی اوتھے کتیاں دے کن کتردے رہندے ہو سارا دن، تے ججاں تے تنقید کردے ہو، چیف آف آرمی سٹاف تے تنقید کردے ہو۔ ایہہ فواد چوہدری جیہاں، شاہ محمود قریشی جیہاں تے شیخ رشید جیہاں مروایا جے عمران خان، انہاں دی تحقیق کرو، انہاں دی تحقیق۔